اللہ رب العزت کی ذات پاک دے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس دا جڑے جڑے افراد نے آقا کریم دا کلمہ مبارکہ پڑھے، اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا اگر انہاں دے ایمان دی گواہی کوئی نہ دے وے تو میں رب دی ذات پاک کو کوئی پرواہ نہیں، انہاں دے ایمان دی گواہی میں رب آپ دے سا۔ کتنا کائنات کے اندر وہ خوش بخت انسان ہو سی اور کتنا وہ انسان خوش آئین ہو سی کہ جلن قیامت میدان اللہ رب العزت کی ذات پاک فرمے سن میں رب آپ اعلان کرے نا ایمان علی ای ہوئے۔ اور والکائنات اللہ رب العزت کی ذات پاک نے ایک خاص نہیں کیتا کہ وہ کلمہ پڑھن والا عرب وچ رہے یا عجم وچ رہے، وہ کلمہ پڑھن والا کالا ہوئے یا گورا ہوئے، بلکہ خالق دی ذات پاک نے فرمایا اتھا میں رب دی ذات پاک نے خاص بھی نہیں کیتا کہ کوئی عالم ہوئے یا جاہل ہوئے، مگر میں رب دی ذات پاک کلمہ پڑھن دی اور ایمان والے لوگاں دا چناؤ انہاں وچوں کرے سا جے کو پسند میں رب آپ کرے سا۔ اور جے کو اللہ رب العزت کی ذات پاک اپنے مقدس کلام دے اندر ارشاد فرما دے میں کہ یا ایھا الذین آمنو اے ایمان والے لوگ ہیں تے جنہاں دی ایمان دیاں گواہیاں خدا دے وے بھلا انہاں دے ایمان وچ اجاں ہی کوئی شک ہو سی؟ کیا اجاں بھی کوئی شخص اتنا تردیدی جملہ آکھ دے وے کہ اساں انہاں کو کیویں ایمان اللہ آکھوں؟ مگر خالق دی ذات پاک فرمے دن اے میں رب دی اپنی ایک تقسیم ہے، اگر میں خدا چاہواں تا کافران دے گھران دے اندر بھی جڑیاں عورتاں کو رکھاں تا انہاں دے ایمان دی گواہی میں رب آپ دینا۔ قرآن مجید دے بے مقام دوتے خالق دی ذات پاک نے ارشاد فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ اِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ خالق دی ذات پاک فرمایا ایک گھر ایسا جتھاں فرعون رہندا ہے، حتیٰ کہ اندے کفر دے اندر کئی قسم دا کوئی شک کہنا ہے جن زمین دوتے بہ کے خدای دعویٰ کیتا ہے اور اپنی زبان نال آکھ لیتا ہے کہ میں خدا ہاں، 400 سال تک اپنی زبان نال اقرار کرتے رہیا کہ میں خدا ہاں، مگر اللہ رب العزت سمد ذاتن بے نیاز ذاتن اللہ دی ذات پاک نے کہنا انتقامی کہنا گدا ہے، اللہ دی ذات پاک نے کہنا بدلائی کہنا گدائی، بلکہ خالق دی ذات پاک جی میں ہر کہیں کو رزق دیں دے ہن جڑا زمین دیتے خدای دعویٰ کر چکا ہے، اللہ بکھا او کوئی کہنا مارا ہے، ٹکر او کوئی عطا کر دیتا ہے، حتیٰ کہ جرن اے تخت دیتے باندھا ہے اپنی زبان نال آکھ دیتا ہے اگر کہیں میں کو سجدہ نہ کیتا تو میں او کو اپنی سلطنت چو دفع کر چھوڑے ساں اور بھجا چھوڑے ساں، مگر جلے پردے دی اوٹ دے وچ آویندہ ہے تو اپنے سچے رب دی طرف رجوع کرتے آدھا ہے مولا میں تا لوگاں دے سامنے آکھدا پیاں کہ میں خدا ہاں، میرا تا سچا خدا ہی تو ہے، میرا تا حقیقی مالک بھی تو ہے، مگر خالق دی پاک بارگاہ وچ سیدنا جبرائیل امین علیہ السلام نے عرض کیتا اللہ جڑا زمین دوتے بہ کے آدھا پہ میں خدا ہاں، اللہ کو دے نہ سزا، اللہ ایندہ انتقام گھننا، اللہ ایندہ تے کوئی جبر پانا، اللہ ایندہ تے کوئی قہر تے ظلم وسا، اللہ رب العزت کی ذات پاک فرمی دے اے بندے دے سامنے تبیتے آکین دے میں خدا ہاں، مگر جلے کلہ تین دے والی تے رجوع میرے نال کریں دے اور میری پاک بارگاہ وچ آدھا پہ کہ واقعی میرا مالک سچا تو ہے اور حقیقی مالک تو ہے اور سارے دا مالک جی میں تو ہے، میرا ہی تا مالک تو ہے۔ اللہ رب العزت کی ذات پاک نے این دے گھر دے اندر جڑی ایک عورت رکھی آئی تاکہ کافر اتنا آئی پلیت بھی اتنا آئی، مگر خالق دی ذات پاک نے فرمایا آمن امرأۃ فرعون، این دے گھر وچ جڑی ایک عورت رکھی ہم ان دے ایمان دی گواہی کوئی نہ دے وے تو میں رب آپ اکساں او عورت ایمان والی ہے۔ اللہ اکبر، ایک کافر مگر ان دے گھر دے اندر اللہ رب العزت دی قدرت تے نظارے بھی ایسے ہیں اور اللہ دی قدرت تے کرشمے بھی ایسے ہیں اور خدا دی ذات پاک دی تقسیم بھی اتھاؤں تیندی ہے کہ خدا دی ذات پاک راسی کہندے ہوندے اور خدا دی ذات پاک پکڑیں دا کہ کوئی ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا گھر ایسا، مگر ان گھر دے اندر جڑی عورت کو میں رب دی ذات پاک نے رکھ چھوڑا ہے وہ ایک ایسی ہے جے کو میں رب آدھا او ایمان والی ہے۔
اللہ رب العزت دی ذات پاک نے ان گھر دے اندر ایک عورت کو جڑا پیدا کیتا ہے ہوتا ایک ایسے قبیلے واسطے آئی اور ایک ایسی فرد واسطے آئی جن دی عزت دی حفاظتی خدا کیتی آئی اور جن دے ایمان دی حفاظتی خدا کیتی آئی۔ مگر خدا دی ذات پاک نے ارشاد فرما رہی تھا آج بھی اگر کوئی زمین دیتے بہ کے کلمہ پڑھے میرے مصطفیٰ کریم دا اور اپنی زبان نال اقرار کرے کہ میں واقعی محمد عربی دا غلام ہاں تو خالق دی ذات پاک نے فرمایا میں رب اپنے کلام قدرت وچوں اعلان کر دے ساں کہ انہاں کو ایمان والا تسا نہیں آکھا بلکہ انہاں دے ایمان دی گواہی میں رب آپ دے ساں۔ ان ایسے افراد جنہاں نے آقا کریم علیہ السلام دا کلمہ پڑھا اور سرکار دی غلامی دا پٹا گل وچ پاتا وہ کیسے افراد ہیں کتنے خوش بخت ہیں جنہاں ہر طریقے دیاں صعوبتاں برداشت کیتیاں تکلیفاں برداشت کیتیاں مصائب برداشت کیتے علام برداشت کیتے مگر انہوں نے ول بھی آقا کریم دے دین مبارک دا دامن نہیں چھوڑا۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک دا عشق کرنا نہیں چھوڑا۔ جتنیاں بڑیاں آندھیاں آیاں ہر کئی نے اپنی زبان نال آکھ دیتا ہے آخر کب تک تسا ساڑے تے ظلم وساتے ساڑا دامن مصطفیٰ کریم دی ذات پاک تو جدا کرنا چاہسو اسا اپنی زندگیاں تا دے سکتے ہیں پر قیامت تک محمد دی ذات پاک نال اپنا تعلق تروڑ نہیں سے سکتے ہیں۔ ہی وجہ واسطے اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا کہ ایسے لوگ ہوندن جنہ دا چناؤ بھی میں رب آپ کرینا تے جنہ کو پسند دی میں رب آپ کرینا۔ وہ کیسے افراد ہوندن چاہے وہ عرب دی سرزمین دے تیراندے ہومن چاہے وہ عجم دی سرزمین دے تیراندے ہومن مگر خوش بخت کائنات وہ انسان ہوندے جنہ دے دل وچ میرے مصطفیٰ دی تعظیم ہوندی ہے اور جنہ دے دلاں وچ آقا کریم دی محبت موجود ہوندی ہے۔ اللہ رب العزت دی ذات پاک نے این گھر دے اندر ایک ایسا فرد بھی رکھا ہے کہ جڑی عورت ہے مگر ایمان والی ہے۔ آؤ مکہ المکرمہ دی سرزمین دی بھی ایک ایسی مثال ہے کہ جس وقت آقا کریم دی ذات پاک دے قلب اطہر دیتے قرآن مجید نازل تھیا تا آقا کریم خود اپنی زبان اقدس نال قرآن مجید دی تلاوت بھی کریں دے ہیں۔ آج بھی اگر کوئی حافظ رات دے پچھلے پہر دے اندر منزل بیٹھا پڑھدا ہوئے تے کوئی کاکا جٹ باہر راڑے فصلے پانی لئی بدا ہوئے اڈو تھوڑی چھوٹی ہوا گلدی پئی ہوئے تے ٹھڈا ٹھڈا وقت ہوئے تے اڈو حافظ صاحب اور ذوق وچ بہتے منزل بیٹھے پڑھدے ہوئے میرے خیال دے جٹ کو پانی لاونا تا بھول ویندے مگر جٹ آکھ لیندے حافظ ڈیندا لوریاں بیٹھے۔ اج حافظ پڑھدا ذوق نال بیٹھے عجم دی سرزمین دا حافظ اگر گھر رچ بہتے قرآن مجید پڑھے تا پتہ ایمیں چل دے رب دی رحمت پئی وستی ہے یہ تا عجمی بیٹھا پڑھ دے تے جنن خود محمد عربی پڑھ دا وسی جلے خود سرکار دی ذات پاک قرآن مجید دی تلاوت کریں دے حسن دساؤ تسائی ولو کائنات کتنا عظیم شخص ہو سی جڑا خود اپنی زبان نال میرے مصطفیٰ کریم دی تلاوت مبارکہ کو سن سی۔ عجیب اتفاق آئی ابو جہل جلے اپنے گھر دی طرف رات دے کہیں پہاڑے چھاندہ پیا آئی تا رستے دے وچ ان دے کنہ تک آواز ٹکرائی کہ خود آقا کریم دی ذات پاک کلام مجید دی تلاوت بیٹھے کریں دے جلے خود سرکار دی ذات پاک دی تلاوت ان دے کنہ تک پہنچی ایکو رستہ ہی بھول گیا مکان ہی بھول گیا آدھے دشمنی اپنی جاتے پر محمد پڑھدا قرآن سونا ہے حتیٰ کہ ساری رات کمرے دن کونے تے نکتر وچ کھڑتے آقا کریم علیہ السلام دی زبان مبارک نال کلام مجید دی تلاوت سندا رہیا سویر دا سویرا جو پھٹا اچانک ڈٹو متن کوئی کافر ڈے گنے تے تانے نہ مارے اپنے گھر دی طرف ویندا پیا آئی تے رستے وچ ابو لہب ٹکر پیا انہیں پوچھا اویں تو رکے نے کہ نبی دے رستے والے پاسے نہ ٹرو مگر ساری رات تو گزریں دے مصطفیٰ کو لے اور ساری رات ہوں دے رلے وقت گزار رہے نے کوئی تخیال چکر وہاں کہ ایک گال دا وعدہ تیرے کول گھننا تو اگاں کہیں کو نہ رسیں وہاں کہ کیا وہاں کہ کڑا محمد دی زبان تو قرآن ہی سنے وہاں کہ سونا کہنی میں پر لوگاں دے کنہ وچوں آدھا دا وعدہ سنوے دا وعدہ کہ مصطفیٰ پڑھدا ڈاڈھا سونا ہے انہاں کہ وال ایویں کر آندھی رات دی تانگ رکھ تے آندھی رات دی انتظار کر کہ او مصطفیٰ ایک دفعہ رات کو ول اگر قرآن مجید پڑھے چانا وال سونتا صحیح جی میں سونا آپ ہے نا ہی میں قرآن پڑھ دا ہی سونا ہے اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
اللہ اکبر جلے رات تا اے پہر گزرا ابو لہب تے ابو جہل پہنچے پہلے ایک رات آئی رات تا گزر گئی آئی اج رات ڈو جیے پر فردی ڈو آئے کھڑے اللہ اکبر ساری رات کلام مجید سن دے رہی ہے اے جلے واپس اپنے گھر دی طرف ویندے پہن تڈو ہاں آپس اچ مشورہ کیتا دسا محمد سورہ قرآن پڑھدا کی میں ہے وہ کہ دشمنی اپنی جات ہے دل تا ایویں چاندے کلمہ پڑھ گی نو پر کیا کروں جڑی سردارانی پھوتے بک ویسی جڑا نک اچھا ختم تھی ویسی اچانک رستے وچ پہنچے ابو جہل دا بیٹا ٹکر پیا انہیں پوچھا چاچا بابا ساکورو کہندے وے نبی دے گھر والے پاسے نہ ٹرو مگر جڑا رستہ آندا پہ اے تے محمد عربی دے گھر تو آندا پہ ساکو کے پتہ ساری رات تو نہیں گزر دی مصطفیٰ نال اڈو ساکورو کہندے وے چہرہ نہ دیکھو اڈو ساری رات نبی دے قدمہ وچ باندھے وے وہاں کے پتر اپنی جاد ہوتے چپ رہے خاموش رہے کہیں کو نہ دسیں اے دسا کھڑا محمد دی زبان تو قرآن ہی سنے وہاں کے سنا تا کہنی میں پر لوگاں کو سندا ودا پڑھدا سونا ہے وہاں کے والی میں کر آندھی راک دی تانگ رکھ محمد دا قرآن سن دے اللہ اکبر ایک رات گزری ایک کئی دوجی رات گزری دو ہائی آج تریجی رات فرد ترائے ہیں اے جلے قرآن مجید ساری رات سنتے واپس پہنچے ابو جہل دا بیٹا پچھ دے بابے دے چاچے کو نساؤ قرآن کتنا سونا پڑھ دے وہ کہ یار دشمنی اپنی جاتے دل چاہتے کلمہ پڑھوں ابو جہل دا بیٹا بول پیا وہ کہ ہون تسا سلام دے کرو میں تا کلمہ ہی محمد دا پڑھ دا میں تا گیتی مصطفیٰ دے گانا اور میرا دل چاہتا میں اپنا سر مصطفیٰ دے قدمہ چ رکھا اور میری جان آخری دے سپرد تھی بنجے میں تسا لوگا چ رہتے آخری دے محمد دا کلمہ نہ پڑھو آج تک کلے کھڑے ہیں میں بجری جائی ویچ کھڑا بابا ہی ویچ کھڑے تسا جلے خود اقرار پہ کریں دے بل میں جھوٹا بھرتے زندگی گزارا آخر کب تک اللہ کیا لانتا سادے اس تے وسن ابو جہل کو لگ گئی آگ ابو لہب آکھا نہ چھوٹے کو گھن ونیو ہا نہ آج یہ مکالمہ تیمڑا پوے ہا چاہیتا تیمہ آئی اسا کل ہی بڑے ونیو ہا اللہ رب العزت ذات پاک نے اپنے مقدس کلام دے اندر واضح طور دوتے بیان فرما رہی تھا من یرتد منکم عن دین تسا کے سمجھے مصطفیٰ دا دین نہ پکڑے سو دین دھائے پوسی کیا یہ دین تالے مرہون منت ہے اے لوگو فسوف یعطی اللہ بقاؤ تسا کلمہ نہ پڑھو میں رب دی ذات پاک کو پرواہ کہنی تو آدھے وچو چند قوم دے افراد ای ہو جے پیدا کرے سا حسن تو آدھے وچو حسن تو آدھے گھر دے وچو فسوف یعطی اللہ بقاؤ فرد تو آدھے گھر دے بندے تو آدھے حسن یحبہم و یحبونا گھر تو آدھے وچو جے محمد دے کلمہ دی آواز نہ ریماوتا محمد دا رب بھی نہ کہا ہے مگر قربان تھی ونیا اللہ اکبر آواز ٹھیک کرو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان فقتلوہ اللہ اکبر الحمدللہ الحمدللہ ماشاءاللہ بیٹا ماشاءاللہ بیٹا ماشاءاللہ جذبہ اللہ چار چاند لاوے اللہ سلامت فرماوے اللہ تا قیام قیامت آباد فرماوے سرکار دی ذات پاک نالی میں والہانہ محبت ہوئے پہینا تو شاید کہ کہیں شخص کو جرت کہنی کہ میرے مصطفیٰ کریم دی ذات پاک دے خلاف اپنی زبان کو استعمال کرے مگر کائنات دے اندر شخص اوہی چنگا ہے جنہیں دل وچ میرے مصطفیٰ دی تعظیم ہے بھائی اللہ اکبر توجہ کرو چاہ جڑی گال آپ دی خدمت حوالے کرنا چاہنا نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس دی محبت جلے این جوان دے بیلے چاہی تا ابو جہل سیخ پاتی گیا بپھر گیا آخر اپنے پتر کو کیویں انکار کروا سکدا اور ای کو دور کر سکدا آکھن لگا ول ایویں کر ایک شخص ہے اگر تو اون دی من گھنے تو ول تو محمد عربی دا کلمہ پڑھ وہاں کہ کیا وہاں کہ ونیو مصطفیٰ کریم دی خدمت پاک دے اندر ون کے آکھو جا جڑا اے درخت پگو دے پرہو کھڑے اگر اے درخت پگو ٹپتے آوے زمین چیر کے آوے تے مصطفیٰ دے قدمہ وچ آوے تے وال قدمہ وچ آ کے جھکے وال جھک کے واپس اپنی جگہ تک ونجے تے والیندہ پاتری کمانا نہ تھی وے والیندہ پاتر ڈھاوے ہی نہ تے اندہ پاتر بھی ختم نہ تھی وے اگر ایمیں کرے چاہتا کلمہ پڑھو چاہ
اللہ اکبر. ابو جہل دا بیٹا جلدی نال, ابو لہب دا بیٹا, ابو جہل دا بیٹا جلدی نال پہنچدا ہویا جلے آقا کریم دے قدماں وچ پہنچا. میرے پاک نبی دی خدمت وچ عرض کرنے درخت کھڑے ہی کو سڈو تڈے قدماں وچ آوے زمین چیر کے تڈا کلمہ پڑھساں. سرکار دی ذات پاک فرمایا تو کیا چاہنے میں سڈا؟ انہیں آکھے میں سنے درخت نبیاں دے آکھے منے دن. تساں جلے سڈے سوچا پتہ لگ وے سی تساں اللہ دے سچے نبی ہی وے. آقا دی ذات پاک فرمایا تا شو دے پہلے ہی تاں کے چاہے یہ تا پہلے ہی انتظار ہے چن, یہ تا پہلے ہی تڑپ دے کھڑن کنا سائیں سڈے تا سہی, کنا سائیں آکھن تا سہی, کنا سائیں اشارہ کریں تا سہی. اسا تا منتظر ہی کھڑے ہیں, اسا تا انتظار ہی چی ہیں. سرائکی چاہتے نا اسا تا کڈن دے تانگے چاہیں سائیں بندیاں کو سرندن کنا ساکو تا اکھ دا اشارہ کرتے دیکھیں تا سہی. جے مصطفیٰ دے قدمہ وچ اپنی جان قربان نہ کروں تو ول محمد دا غلام ہی نہ. حتیٰ کہ آقا دی ذات پاک فرمائے میں مصطفیٰ تیکو بھیجے نا, سبحان اللہ, میں مصطفیٰ تیکو بھیجے نا تے تو ونج ہوں دے تک ونج کے میرا سلامی دے چا, ونج ہوں درخت کو آگ تیکو میرا محمد سدے دا دے. اللہ اکبر. میں تواڈے کول پوچھتا اے جیندا نبی دا فرمان چاہتے پیا ویندا ہے, سائیں دا فرمان گھنتے پیا ویندا ہے, ایکو مولوی دی زبان چا دن راوی. سبحان اللہ. ایکو مولوی دی زبان چا دن راوی, تے راوی واسطے شرط ہوندی ہے جڑا نبی دا فرمان گھنتے اگاں تک پہنچاوے او کلمہ ہی تا پڑھتا ہوئے, وہ سچائی تا ہوئے, جھوٹا تا نہ ہوئے, ساری زندگی کفر تا نہ گزری ہوئے. سائیں ایکو سنیحہ دیتے, اپنا فرمان دیتے. آقا کریم دا فرمان مبارک کنہ نال سنستے سن کے درخت کو ون کے آکے کہ میں سلام چاہی ودا محمد عربی دا, یا درخت سنے کہ سائیں دا سلام چاہتے آیا کرے. درخت اگائی جھکے پیچھے ہی جھکے, درخت اگائی جھکے تے پیچھے ہی جھکے. جلے درخت جھکے زمین تک لگے بل اپنی جڑھاں کو حلائیس. میاں درختاں سوال تا کیتا ہو سی آج خیر ہے اندھاری تا کہنی, آج خیر ہے ہوا دے چکھر تا کہنی گھلے کھڑے. آج تیکو کیا تھی پیا, آج کل ہی تیکو ہوا چاہی کھڑی ہے. این درخت میاں درختاں کو آکھا تو آکو کیا پتا آج سنیحہ جو یار دا, آج جو پیغام مصطفیٰ کریم دی ذات پاک دا آ چکے. میں جھوما نا, میں خوش نہ تھی ماں, اور میں اتھا بہتے فرحت و انبساط وچ بہ کے زندگی نہ گزارا. آخر کار آخر لگا جھکدا کیوں پہ, وہاں کہ جھکدا نہیں پیا زمین کو حلوا تے دسیندا پیا اجازت چڑے میں محمد کو لوے نا. اللہ اکبر. تا رب دا قرآن بھی واضح طور تے اعلان کریں دے کہ جس وقت نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام ہوندے نا تے ول انہاں دے تے کوئی چیز سخت کہنی ہوندی, رحماء بینہم او چیزاں نرم تا تھی ویندین. زمین دا کم ہے درخت کو پکڑنا, مگر پکڑی کھڑی ہے درخت کو. جس وقت نبی دا پیغام گیا نا تے ول ای زمین بھی اپنے آپ کو موم چکیتا تے نرم چکیتا. وہاں کہ واقعی میری حالت تا اے ہے درخت کو قابو میں کرنے, درخت کو شکنجے میں مارنے اور درخت کی گرفت میں کرنی ہے. جتنی سخت اندھاریاں گلسن میں دی جڑ کہنا حالے ساں, اندہ تلا کہنا حالے ساں, مگر آج یار دا کانڈا جو آگے یار سڈے ہی کو میں ہی کو پکڑ گھنا. کل قیامت علی مارا کیڑا میرا شمار گستاخائیں تنہ تھی سی, نبی دے استاخائیں تنہ تھی بیسی. واللہ کائنات جڑے شخص نے بھی اپنی زبان نال نبی دی گستاخی کیتی ہے, اللہ دی ذات پاک فرمیدن بیٹھا بامے مسجد وچ ہوے رعایت نہ کرا ہے, کعبے وچ کھڑا ہوے رعایت نہ کرا ہے. حضور وجہ کیا ہے؟ فرمایا اگر کوئی جانور حرم وچ لنگھاوے جانور کو رعایت ہے, پر جڑا کوئی گستاخ حرم وچ لنگھاوے بل گستاخ کو رعایت ہے. فاقتلوہ من سب نبیًا, من سب نبیًا, من سب نبیًا, لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک. تاجدار ختم نبوت